مل کے پڑھیے سونے دیاں شاناں دا سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں آمنہ دے لال دا جواب کوئی نہیں آمنہ دے لال دا جواب کوئی اور شہد نالوں مٹھے بول شاہ لولاک دے شہد نالوں مٹھے بول شاہ لولاک دے ہونٹ بے مثال نے سوہنے دی ذات دے باغاں وچ انج دا گلاب کوئی نہیں باغاں وچ انج دا گلاب کوئی نہیں آمنہ دے لال دا کوئی نہیں سونے دیاں شاناں دا سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں آمنہ دے لال دا جواب کوئی نہیں اور مرتبے نے اچے انجیل تے تورات دے مرتبے نے اچے انجیل تے تورات دے بن گئے صحیفے باویں ساری کائنات دے اللہ دے قرآن جئی کتاب کوئی نہیں اللہ دے قرآن جئی کتاب کوئی نہیں آمنہ دے لال دا جواب اور پڑھ تو نعت شاہ کونین دی پڑھ تو نعت شاہ کونین دی دیوے گی دعا تینوں امی حسنین دی نیڑے تیرے لگنا عذاب کوئی نہیں نیڑے تیرے لگنا عذاب کوئی نہیں آمنہ دے لال دا جواب کوئی